ساڈے آقا و مولا سرکار ابد قرار فدا امی و ابی صلی اللہ علیہ وسلم دے ان گنت القابات ان گنت اوصاف وچوں حضور دا ایک لقب امی بھی. حضور سرکار دو عالم نو خود قرآن پاک وچ اللہ تعالی نے النبی الامی دے خطاب نال یاد فرمایا ہے. نبی امی سرکار دو عالم ساڈے آقا مکی بھی نے، مدنی بھی نے، حجازی بھی نے، تہامی بھی نے، ہاشمی بھی نے، قریشی بھی نے، اور حضور دا لقب امی بھی. امی عربی زبان وچ لفظ دا اصل معنی دا معنی ہوندا ہے بنیاد، جڑ، اصل. جڑ ہوئے تے شاخ بنتی ہے، جڑ ہوئے تے تنا بنتا ہے. عربی زبان وچ جڑ نو کہندے نے. ماں نو بھی اسی واسطے ماں کہندے نے کہ ماں ایک جڑ ہے نا جہد اولاد دیا شاخاں پھٹدیاں نے. ماں نو بھی امی اسی واسطے کہا جاتا ہے کہ بنیاد ہے اولاد دی، جڑ ہے. عربی زبان جڑ نو کہندے نے. ماں نو بھی اسی واسطے امی کہندے نے، کہندے نے کہ اولاد دی جڑ ہے. تے مکہ معظمہ، شہر مکہ یہ سب تو قدیمی شہر ہے. مکہ شریف چونکہ مکہ معظمہ قدیم ترین اس ویلے دنیا دا شہر ہے. تے اللہ شہر مکہ نو بھی اہل زبان نے ام القرا آخیا ہے. بستیاں دی جڑ، آبادیاں دی جڑ شہر مکہ. امی حضور دا جڑا لقب ہے، عام متبادر معنی جڑا عوام وچ مشہور ہے وہ ہے کہ امی دا معنی ہے جنہیں کسی کو تعلیم حاصل نہ کیتی ہوئے، نہ خواندہ. عام طور پہ کچھ بے احتیاطی نال دا ترجمہ ان پڑھ کر جاندے نے. تے علماء فرماندے نے ایک تے امی دا یہ معنی ہے النبی الامی دا معنی ہے النبی المکی، چونکہ ام القرا مکے دی کنیت ہے. تے امی دا معنی مکہ شہر دا رہن والا، ایک تے معنی ہے. تے اگر امی نو تسی تعلیم دے معنی چ استعمال کرو تے امی دا معنی بنے گا ایسی ذات جن نے دنیا دے کسی استاد کو علم حاصل نہ کیتا ہوئے. انپڑھ دا ترجمہ نہیں. انپڑھ کا تو معنی بھی جنہیں پڑھے جڑا پڑھنا لکھنا جانتا ہی نہیں. امی دا ترجمہ ہے ایسی ذات جن نے دنیا دے کسی استاد دے سامنے زانوے تلمس طے نہ کیتے ہوں. تے جتوں تک تعلیم دا مسئلہ ہے قرآن پاک وچ اللہ تعالیٰ فرماندے نے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. کملی والیا تو جو کچھ نہیں سے جانتا اللہ تعالیٰ نے تینوں تعلیم کر چھڑیا ہے. علمک، تجھ کو تعلیم کر دیا، تجھ کو سکھا دیا، تجھ کو پڑھا دیا. ما لم تکن تعلم، جو کچھ آپ نہیں جانتے ہوتے تھے، جو کچھ آپ نہیں جانتے تھے اللہ نے آپ کو پڑھا دیا. فضل اللہ علیہ کا عظیمہ، کملی والے آپ پر اللہ کا بہت بڑا فضل ہے. الرحمن علم القرآن، اللہ فرماندا ہے کملی والے نو قرآن رحمان نے پڑھایا ہے. تیرا ان پڑھ مانا تے نہ ہویا، بلکہ میں تے کہاں گا کہ او طالب علم جدا استاد خدا ہوئے. میرے آقا ایک ایسے طالب علم نے جنہاں دا استاد خدا ہے. امی دا معنی ہے ایسی شخصیت جن نے کسی دنیا دے استاد کو علم حاصل نہ کیتا ہوئے. رہی گل حضور دے علم لدنی دی تے اعلیٰ حضرت فاضل بریلوی نے کتنی حسین گل کی تھی. یا رسول اللہ
ہے تو تسی امی ہو، امی ہو دقیقہ دانے عالم، ہے تسی امی ہو لیکن دنیا دی باریک ترین گلاں یا رسول اللہ تسی جانتے ہو، امی ہو دقیقہ دانے عالم، بے سایہ ہو صاحبان عالم، ہے تسی بے سایہ ہو لیکن ساری دنیا کا تسی صاحبان بنے ہو۔ جو فلسفیوں سے حل نہ ہوا اور نکتہ وروں سے کھل نہ سکا، جو فلسفیوں سے حل نہ ہوا اور نکتہ وروں سے کھل نہ سکا، وہ رازی کی کملی والے نے بتلا دیا چند اشاروں میں۔ جو فلسفیوں سے حل نہ ہوا اور نکتہ وروں سے کھل نہ سکا، وہ راز ایک کملی والے نے بتلا دیا چند اشاروں میں۔ ہے کرنے ایک ہی مشعل کی بو بکر عمر عثمان و علی، ہم مرتبہ ہے یاران نبی کچھ فرق نہیں ان چاروں میں، ہم مرتبہ ہے یاران نبی کچھ فرق نہیں ان چاروں میں۔ اللہ کریم فرماتے ہیں علمک ما لم تکن تعلم، محبوبہ جو تو نہیں سہ جاندا، جو کچھ ماں دے عموم واسطے، ماں دا عموم، ماں عموم دا یہ مانا جو کچھ آپ نہیں جانتے تھے، چلو وقتی طور پہ تسلیم کر دو بے حضور ساڈے جانتے ہی کچھ نہیں سن، معاذ اللہ کچھ بھی نہیں سن جانتے، تے ماں عموم دا مانا محبوبہ تو جو کچھ تسی نہیں سمجھتے تمہیں سکھا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ حدیث معراج سنو، حضور سرکار دو عالم شب معراج کے حوالے نال فرماندے نے، رحمت للعالمین فرماندے نے، میں جدوں پردہ ہاتف وچ گیا تے جدوں آواز آئی اذن منی یا احمد، اذن منی یا خیر البریہ، اے ساری مخلوقات دے سردارا میرے قریب آ جا، اے احمدہ قریب آ جا۔ حضور فرماندے نے میں حریم کرم وچ آیا، آغوش رحمت وچ آیا، اللہ تعالیٰ دے حصار کرم وچ آیا۔ حدیث دے لفظ نے نبی کریم فرماندے نے میں اتنا خدا تعالیٰ دے قرب وچ آ گیا کہ میں اپنے دونوں کندیاں دے درمیان اللہ تعالیٰ دے رحمت دے ہاتھ محسوس کیتے۔ نبی کریم فرماندے نے کہ میں محسوس کیتا کہ دو ہاتھ میری کمر اتنے رکھے گئے نے۔ اچھا یہ محدثین کرام نے دی تشریح لکھیا کہ کنڈ تے ہاتھ ادو ہی رکھا جاتا ہے جب کسی کا معانقہ کیا جائے۔ ایک ہوں مسافہ، ہاتھ میں ہاتھ ملانا، یہ مسافہ ہے، تے معانقہ عربی زبان اونک گردن نو کہندے نے، تے معانقہ کا ترجمہ ہے دو گردناں جدوں قریب آ جان تے جدوں ایک دوسرے جفی پا کے ملیا جائے ادو ہوتا معانقہ، تے جدوں دوست پگلگیر ہوندے نے تے حالت یہ ہوندی کہ ایک دوسرے دی کنڈ تے ایک دوسرے دا ہاتھ ہوندا ہے۔ حدیث وچ آندا ہے نبی کریم فرماندے نے میں اپنی کنڈ تے اللہ تعالیٰ دی رحمت دے ہاتھ محسوس کیتے، دوسرے لفظاں وچ میرا کملی والا آغوش کرم وچ آ گیا، رحمت یستا وچ آ گیا، پناہ کرم وچ آ گیا۔ حضور فرماندے نے جدوں دستے قدرت میں اپنی شانیاں وچ محسوس کیتے تے نبی پاک فرماندے نے فوجدت بردہ بین کتفیا، حدیث سے لفظ نے وجدت بردہ، او جدوں قدرت دے ہاتھ میری شانیاں تے آئے میں انہاں دی ٹھنڈک جڑی اپنی دونوں شانیاں دے درمیان محسوس کیتی۔ برد عربی زبان وچ کہندے نے ٹھنڈ نو، ٹھنڈک نو۔ اللہ تعالیٰ نے جدوں آغوش کرم وچ لیا تے کملی والے فرماندے نے مینوں ٹھنڈ پی گئی،
مینو ٹھنڈ پی گئی جدو آگوشے کرم بچایا ٹھنڈ پی گئی مینو وہ ٹھنڈک دونوں شانیاں دے درمیان محسوس ہوئی جدو جدے قدرت میری کنڈ تے آ گئے. پنجابی زبان وچ جدو کسی نے حوصلہ دینا ہوئے نا تو کی کہتے ہیں فکر نہ کر میرا ہاتھ تیری کنڈ تے معراج شریف ہویا مکہ معظمہ وچ ہجرت تو پہلا معراج یہ وہ زندگی ہے کملی والے دی جدو کافر نبی کریم تے کوڑے بھی سٹتے ہیں اتے گالیاں بھی کٹتے ہیں نالے نبی کریم دے قتل دیاں میٹنگاں دن راتی کرتے رہتے ہیں. ہر ویلے اندیشہ رہتا ہے شاید کوئی کافر رحمت للعالمین شہید نہ کر دے. دن راتی تڑکا رہتا ہے پریشانی رہتی ہے غلام گھبراندے نے کدھر ساڈے آقا نو کافر ایذا نہ دے دین. معراج ہویا ہجرت تو پہلا یہ زندگی دا نازک مرحلہ سی جدو میرے کملی والے دی زندگی خطرات وچ سی. ہر قدم اتے خطرہ ہر موڑ اتے خطرہ کافر زندگی جان دے پیاسے بنے ہوئے نے. معراج والی راتی رحمت للعالمین فرماندے نے میری کانڈ اتے ید قدرت رکھیا گیا. گویا معراج والی راتی اللہ دی رحمت نے فرمایا محبوبہ دشمناں وچ پیا رہنا ہے دشمناں وچ پیا رہنا ہے مکے وچ زندگی پیا گزارنا ہے. محبوبہ تینوں کسے گل دی پرواہ نہیں ہونی چاہیے تیری کنڈ تے میرا ہاتھ ہے. تینوں کہدا فکر ہے محبوبہ تیرے تے میں تیرا پشت پناہ پشت پناہ جدا پشت پناہ اللہ بن جائے. حضور فرمانے نے فوجدت بردہ بین کتفیا میں اپنی دونوں مونڈیاں دے درمیان جدے قدرت دی ٹھنڈ محسوس کی تھی جس نے میرے جسم وچ اللہ دے انوار و تجلیات دی ٹھنڈک آئی. حدیث دے لفظ نے فعلمت ما فی السماوات و ما فی الارض میں جدوں آگوشے کرم وچ آیا حصار رحمت وچ آیا پناہ یزدہ وچ آیا حریم ذات وچ آیا جلوے دی کائنات وچ آیا تے رحمت للعالمین فرماندے نے میری رگ رگ وچ رحمت دی ٹھنڈ دوڑ گئی. فعلمت ما فی السماوات و ما فی الارض اور دستے قدرت دا اثر یہ ہویا کہ زمین آسماناں وچ جو کچھ سی اللہ نے مینوں دا علم عطا فرما دیا. نعرہ تکبیر نعرہ رسالت سادات مصطفیٰ جمیل صاحب زندہ علماء حق اہل سنت و جماعت زندہ. ماشاءاللہ گزارش ہے قاری صاحب اعلیٰ حضرت کے کلام دی فرمائش کر رہے ہیں جڑے اس موقع تے اعلیٰ حضرت نے شیر مینوں ذہن وچ اس لیے حاضر نہیں شیر میں اس واسطے معذرت خواہ میں بڑا حسین شیر ہے اعلیٰ حضرت دا لیکن ذہن وچ حاضر نہیں. رحمت للعالمین فرماندے نے کہ جو کچھ زمیناں تے آسماناں دے وچ سی مینوں اللہ دے آغوش کرم وچ آਉਣ دا صدقہ مینوں اللہ نے او دا علم عطا فرما دیتا. نبی کریم فرمانے نے معراج والی راتی اللہ حضور فرمانے نے اوتی تو بے مفاتیح خزائن الجنہ اوتی تو بے مفاتیح خزائن الجنہ. معراج دی رات کرما دی رات عطاواں دی رات بخشش دی رات نبی کریم فرماندے نے جدوں اللہ نے آغوش کرم وچ لیا تے اوتی تو میں دے دیا گیا عطا کر دیا گیا بے مفاتیح مفاتیح جمع مفتاح دی مفتاح عربی زبان وچ چابی نو کہندے نے کنجی نو کہندے نے اوتی تو بے مفاتیح خزائن الجنہ خزائن جمع خزانے دیے خزائن جمع خزانے دیے تے مفتاح دی جمع مفاتیح. نبی کریم فرمانے نے ایک خزانے دی چابی نہیں معراج والی راتی مینوں اللہ نے جنت دی سارے خزانے دی چابیاں عطا فرما دی. مفاتیح خزائن الجنہ خزینۃ الجنت نہیں کسی ایک خزینے کی گل نہیں خزائن جنت کے جتنے خزانے سن اللہ تعالیٰ نے انہوں نے کنجیاں میری تلی تے رکھ چھڑی. گل حضور کا ارشاد ہے تو میں تو پہلے عرض کیتا سی ہے جو مینوں نہ بالغیب آنا ساڈے کملی والے مالک کونین ہیں کو پاس کچھ رکھتے نہیں. پیٹ اتنے پتھر بجا ہے کچھ کائنات دے خزانے دا مالک ہے.
دیکھو نا بینے حضور دا ایک انداز ہے نا، ساری دنیا میں ونڈن والا تے رب دیاں نعمتاں تقسیم کرنے والا خود پیٹ تے پتھر پہ بن مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں، مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ حضور فرمانے نے مینو اللہ تعالی نے آغوش کرم وچ لے لیا۔ ہن میرے دوست قرآن دی روح نال، قرآن دے تصور نال، قرآن سانوں یہ دسدا ہے، قرآن کہندا ہے کونوا مع الصادقین، سچیاں دے نال لگ جاؤ، سچیاں دے قریب ہو جاؤ، نیکاں دے قریب ہو جاؤ، نیکی دا اثر تواڈے تے آئے گا۔ نیکاں دی سنگت اختیار کرو، اور جڑا نیک دی سنگت اختیار کرے، کدی کدی اللہ تعالیٰ نیکاں دا صدقہ بدن بھی نیک کر دیندا ہے۔ ایک صحبت دا فیضان دنیا وچ مثالاں ویکھ لے، دنیا دیاں مثالاں دیکھو، دنیا دیاں مثالاں وچ موجود ہے۔ صحبت دا اینا اثر ہے، قریب آن دا اینا اثر ہے، نال لگن دا اینا اثر ہے۔ لوہا کالے رنگ دا تے جدوں اگ دے وچ پیا لویا، لوہا ہے سی کالا تے ٹھنڈا، تے اگ دے وچ جدوں آیا پٹھی وچ، اگ دا رنگ سی لال، لوہے دا رنگ بھی لال ہو گیا تے ہے کالا سی۔ اگ وچ لوہا پیا تے اگ دے اثر نال جڑی رنگت اگ دی ہے وہی لوہے دی بن گئی۔ اگ دا کام ہے ساڑنا، لوہے دا کام جلانا نہیں۔ لیکن جدوں اگ دی سنگت وچ آیا، رنگ بھی اگ والا ہو گیا، تاثیر بھی اگ والی ہو گئی۔ وہ لوہا جڑا جلانا نہیں سی اگ دے قریب آیا، وہ بھی جلان لگ پیا، ساڑن لگ پیا۔ میرے دوست صحبت اختیار کیتی جائے، جدوں اثر قبول کرنے والے وچ جدوں تاثیر ہوے، اثر پذیر جڑا تاثیر رکھے تے اثر دین والا جدوں مؤثر ہوے، اثر ضرور ہوندا ہے۔ او لوہا اگ وچ چلا جائے تے وہ بھی اگ بن جاندا ہے۔ وہ وکھری گل، بارش کا کام ہے، بارش کا کام ہے خشک سالی نو دور کرنا، لیکن یہ بارش جدوں پہاڑوں تے ہوندی پتھراں تے، اوتھے کوئی کھیتی نہیں اگدی، لیکن جڑی زمین صلاحیت والی ہے اوتھے بارش ہوئے گی، کھیتی اگے گی۔ میرے دوست ساری کائنات وچ میرے کملی والے نالوں زیادہ صلاحیت دا حامل کوئی نہیں، تے اللہ تعالیٰ نالوں زیادہ عطا کرنے والا کوئی نہیں۔ میں قربان جاواں، او جدوں حریم ذات وچ کملی والے گئے، آغوش رحمت وچ گئے، لوہا اگ وچ جاندا ہے، اگ دی تاثیر لے کے آتا ہے۔ میرا کملی والا حریم کرم وچوں ہو کے آیا، اللہ تعالیٰ دیاں جنیاں صفتاں سن انہاں صفتاں دا مظہر بن کے آ گیا، اللہ دیا صفتاں دا مظہر بن گیا۔ اللہ دی صفت علیم ہے، میرے کملی والے فرماتے ہیں علیم تو ما فی السماوات و ما فی الارض، اللہ دی صفت بصیر ہے، میرے کملی والے نو اللہ نے بصیرتاں بھی عطا کیتیاں۔ اللہ تعالیٰ قوی ہے، میرے محبوب نو قوتاں عطا کیتیاں۔ اللہ تعالیٰ علیم ہے، انہیں محبوب نو علم عطا کیتا۔ اللہ تعالیٰ کریم ہے، انہیں اپنے محبوب نو مجسم کرم بنا دیتا۔ اللہ تعالیٰ رحیم ہے، انہیں اپنے محبوب نو مجسم رحمت بنا دیتا۔ گویا اللہ دی رحمت نے آخیا محبوبہ میرے حصار کرم وچ آ جا، آتش وحدت وچ آ جا، دریائے وحدت وچ آ جا، میرے دریائے وحدت وچ ڈبکی لا کے کملی والیا میں جنیاں صفتاں رکھنا، میری صفتاں دا مظہر بن کے چلا جا۔ چلو اور سنو طبرانی شریف کی حدیث، نبی کریم فرماندے نے میں سر دیاں اکھاں دے نال اپنے پروردگار کی زیارت کی تھی۔ رأیت ربی فی احسن صورہ، میں اپنے رب نو بڑی سونی صورت وچ ویکھیا ہے۔ اور صورت کی سی اے یا خدا جانے یا خدا دا حبیب جانے، اچھا لیکن حضور نے فرمایا میں اپنے سر دیاں اکھاں نال ویکھیا ہے۔ ہن سن طبرانی دی حدیث، طبرانی صغیر وچ روایت موجود ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام جدو کوہ طور تے گئے، عرض کی رب ارنی، جواب ملیا
فرمایا لن ترانی موسیٰ جی تسی مینوں دیکھ نہیں سکتے، تسی مینوں یہ نہیں آخیا مینوں کوئی بھی نہیں دیکھ سکتا. لن ترانی دا معنی ہے آپ مجھے نہیں دیکھ سکتے، تو مجھے نہیں دیکھ سکتا. یہ نہیں فرمایا مینوں کوئی بھی نہیں دیکھ سکتا، فرمایا موسیٰ جی تسی مینوں نہیں دیکھ سکتے. سیدنا موسیٰ جلالی نبی سن، اللہ تعالیٰ دی بارگاہ وچ بار بار عرض حال کیتی، بار بار تمنا کیتی. اللہ کریم نے فرمایا اے موسیٰ پہاڑ وال دیکھو. سیدنا موسیٰ نے پہاڑ وال ویکھیا تے پتھر اتے قلم قدرت میں لکھیا ہوا سی یا موسیٰ لا تاکل مال الیتیم. موسیٰ یتیم دا مال نہیں کھانا چاہیے، یتیم دا مال نہیں کھانا چاہیے. تو دیدار دی تمنا پیا کرنا، میرا دیدار در یتیم دی امانت ہے. اچھا او اللہ تعالیٰ دی ایک صفت دا جلوہ پیا تو قرآن میں چاہتا ہے فخر موسیٰ صائقا، حضرت موسیٰ بے ہوش ہو کے ڈر پے. تے اللہ تعالیٰ دی ایک صفت دا پرتو جڑا پیا سی انہوں بھی آپ نے برداشت نہ کیتا تے بے ہوش ہو گئے. طبرانی شریف دی انہوں نے سنو اللہ دی صفت دا ایک عکس ویکھیا حضرت موسیٰ نے، وہ بھی یہ کہ براہ راست نہیں، وہ عکس پہاڑ تے پیا، پہاڑ تے منعکس ہو کے حضرت موسیٰ تے آیا. انج ویکھیا نا. طبرانی شریف دی حدیث سنو، رحمت للعالمین نے فرمایا، حضور فرماتے ہیں کہ او موسیٰ علیہ السلام نے اللہ دی ایک صفت دا جڑا جلوے دا عکس پہاڑوں تو منعکس ہو کے آیا سی، او ویکھیا تے حضرت موسیٰ علیہ السلام دی بینائی دا کی عالم ہو گیا. حضور فرماتے ہیں انہو کان یرا دبیب النمل علی الصفا فی اللیلۃ المظلمہ. رحمت للعالمین نے فرمایا او موسیٰ علیہ السلام جنہاں اللہ دی صفت دا ایک عکس ویکھیا، اس عکس ویکھن نال سیدنا موسیٰ دی بینائی تے اے اثر ہو گیا، آپ دی بینائی وچ اتنی قوت آ گئی اس عکس دی تاثیر نال کہ انہو کان یرا دبیب النمل علی الصفا فی اللیلۃ المظلمہ. حضور فرماتے ہیں کالی سیاہ رات وچ کالے سیاہ پتھر اتے کالی سیاہ کیڑی جدو ٹردی سی، رات دا ویلا ہنیری رات کالا پتھر اتے کالی کیڑی 3 میل دے فاصلے تو موسیٰ ویکھ لیندے سن. طبرانی شریف 3 میل دوروں ہنیری رات وچ کالے پتھر اتے کالی کیڑی نو ٹردے اللہ دا نبی ویکھ لیندا ہے. تے اے نگاہ وچ تاثیر آئی، او جڑا جلوہ ویکھیا نا اللہ تعالیٰ دا عکس. ہن اپنے ضمیر دی عدالت کو پوچھے کہ موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ دی ایک صفت نو ویکھن تے ہنیری رات وچ 3 میل دوروں کالی کیڑی پتھر تے ٹردی ویکھ لیندے نے، تے او کملی والا جڑا معراج والی راتی ساریاں صفتاں کی ذات نو ویکھ کے آ گیا. ذات دا مشاہدہ کیتا، ذات دا مشاہدہ کیتا، صفتاں دیاں لذتاں لٹیاں، ذات نو ویکھ کے آئے. میرا ایمان ہے اللہ تعالیٰ دے قرب وچ اتنی تاثیر ہے کہ موسیٰ علیہ السلام دی نگاہ 3 میل دوروں ہنیری رات وچ کیڑی ٹردی ویکھ لیندے نے. او دیدار الہی دی تاثیر میرے کملی والے تے اے ہوئی، اللہ دیاں جلویاں دا اثر اے ہویا کہ نبی کریم فرماندے نے مدینے وچ آ کے جدوں نماز پہ پڑھدے نے تے حضور فرماندے نے میرے غلاموں صفا سیدھیاں کر کے کھلوایا کرو، صفا سیدھیاں رکھیا کرو، رکوع ٹھیک کریا کرو، قیام ٹھیک کریا کرو، قومیں ٹھیک کریا کرو. نبی کریم نے فرمایا میرے غلاموں انی ارا رکوعکم و خشوعکم. اے نہ سمجھیو نبی اگے کھلوتا ہے تے پیچھے دی خبر کوئی نہیں. حضور فرماندے نے کھلوتا میں اگے ہونا وا، میں تہاڈیاں رکوعاں نو بھی ویکھنا، تہاڈیاں خشوعاں نو بھی ویکھنا وا، تہاڈے رکوع بھی ویکھ لینا تے خشوع بھی ویکھ لینا. خیر رکوع دا تعلق تے ظاہر نہ لینا، لفظ نے دو رکوعکم و خشوعکم، رکوع دا تعلق تے ساڈے جھکن نہ لینا، یہ ظاہر ہے. خشوع کینوں کہندے نے؟ خشوع کہندے نے او رقت قلبی جیڑا نمازی نماز پڑھ لگیاں دل وچ گداس پیدا ہوندا ہے تے خوف الہی نال جیڑی دل تے رقت تاری ہوندی تے دل جڑا پگھلدا ہے تے دل جڑا توبہ دی طرف مائل ہوندا ہے تے دل ذکر الہی دی طرف مائل ہوندا ہے، اینو عربی زبان وچ کہندے نے خشوع. ہویا کملی والے نے فرمایا میرے نمازیو
میں تواڈے ظاہر نو ویکھ لینا تے تواڈے دل دے وچ جڑے چھپے ہوئے ارادے نے میں انہاں نوں بھی ویکھ لینا. اکان فضل اللہ علیک عظیما. اللہ فرماتا ہے محبوبہ تیرے اوتے اللہ دا بڑا فضل ہے. میں پچھلے جمعے فضل دی گل عرض کیتی سی نا، عدل کی تے فضل کی. فضل عربی زبان وچ فضل کہندے نے وعدے. فضل دا کی معنی ہے؟ وعدہ، اضافہ. عدل کہندے نے پورا پورا دینا تے فضل کہندے نے اضافہ کرنا. فاضل فضلہ یہ اسے لفظ وچوں نے. فاضل فضول آندے نا فضول گل نہ کر، بھی واتو گل ہے جڑی فالتو گل. فضل کا معنی اضافی چیز. اللہ فرماتا ہے میں سارے نبیاں معجزے دیتے نے، سارے نبیاں تے کرم کیتے نے، سارے نبیاں نوازیا. وکان فضل اللہ علیک عظیما. معجزے تے میں ہر نبی نو دیتے نے، کمال تے ہر نبی نو دیتے نے، پر کملی والیا میں تیرے اوتے وعدے بھی کیتے نے. تیرے تے میرا فضل ہے. او سجنا وہ جی فضل کی گل ہے نا. ہوں میں قربان جاواں اس لجپال آقا تو. حضور فرماندے نے شب معراج میں اللہ تعالیٰ کو امت کی بخشش کا وعدہ ہے. میں عرض کی تھی مولا کرم کیتا ہی تے مینوں امت کا بڑا خیال ہے، میری امت نو معاف کر دے. حدیث ہی چاہتا ہے اللہ نے فرمایا محبوبہ قیامت والے دن اسی تینوں تیری امت کے معاملے میں خوش کر چھڑا. خوش کر چھڑا. علامہ اسماعیل حقی صاحب نے روح البیان ایک روایت لکھی. جدو یہ قرآن کی آیت نازل ہوئی نا سورہ والضحیٰ تے جبریل نے آخیا کملی والیا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. ان قریب تیرا رب تینوں اینا دے گا اینا دے گا اینا دے گا کہ دے دے کے تینوں راضی کر چھڑے گا. یہ ترجمہ ہے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ. ان قریب تیرا رب تجھے اتنا عطا کرے گا فترضیٰ کہ آپ راضی ہو جائیں گے. حضور نے فرمایا اچھا جبریل خدا دا وعدہ ہے کہ مینوں اینا دے گا کہ دے دے کے راضی کر چھڑے گا. کہ یا اللہ تعالیٰ یا رسول اللہ خدا وعدہ پہ کرتا ہے. حضور نے فرمایا تو جا جبریل میرے اللہ نو عرض کر تیرا بندہ ہے پیا کہندا ہے مینوں جے راضی کرنا ہی نہ تے میں ادوں تک راضی نہیں ہونا جدوں تک میری امت نہ بخشی جائے گی. میں تو ادو ہی راضی ہوا گا جب امت بخشے گا. قربان جاوا میرا کملی والا دورہ کر کے آیا، رحمت کا دورہ کر کے آیا، لا مکان کا دورہ کر کے آیا. وہ دورہ کر کے آیا تشریف لے آیا. اجے 17-18 دن ہی گزرے نے. رجب کی 27ویں رات سی، رجب کا مہینہ مکیا تو رحمت کا اجے ٹور کیتا ایسا دورہ کیتا. کتنا کامیاب دورہ کر کے آئے. 16-17 دن اجے گزرے نے. پیچھے پیچھے اللہ تعالیٰ نے خبر بھیج دیتی لے کملی والے رجب اے رات پہ آؤں ہے شعبان دی 15ویں رات. کدوں ہے پلا الحمدللہ کل کا دن گزار کے وہ رات آؤں. یہ جڑی کل دی رات ہے نا یہ معراج شریف کے دورے کا پہلا انعام ہے جڑا اللہ نے عطا فرمایا. دورہ معراج دا پہلا رد عمل پہلی اللہ تعالیٰ نے پہلی مدد جڑی بھیجی بخشش دی پہلی نوید جڑی پہلی قسط بخشش دی. یا رسول اللہ بخشش دے انمول خزانے داں گا لے کملی والیا پہلی قسط لے اے رات لے 15ویں شعبان دی. امت نو سنا دے کہ بنو غنم دیاں بکریاں دیاں والاں دے برابر ہے اسراتی اسی گنہگاراں نو بخشش. ہاتھی ملے حبیب ملے راہ پر ملے. ہاتھی ملے حبیب ملے راہ پر ملے. صد مرحبا نبی ہمیں خیر البشر ملے. پہلی قسط اچھا یہ بعد ہی سی نا اوتھے ہی جڑا وعدہ ہوا نا بخشش کا اوتھے ہی لے پھر محبوبہ کرم دے دائرے وسیع نے دامان کرم اسا کھولیا ہے. کملی والیا عطاواں دی رات ہے جو لینا ہی میرے کو لینا ہے. سبحان اللہ.
یہ ہوں دین والا تو وہ یہاں کو میں تھی نہیں. جے کسی فقیر کو بھی دینا ہوئے تو پہلے گنڈ بینا بھی پیچھے کی رہ جائے گا. وہ بلہ ہوگا نہیں انہوں نے العالمین. میں تو سارے جاننا تو بے نیاز ہاں. تھی خود سوچو دوستو, ساڈا ایمان اسلام یہ دستا ہے کہ جدو کچھ بھی نہیں سی ادو بھی اللہ سی. اللہ تعالیٰ قدیم ہے, حادث نہیں. وہ ازلی ہے, ابدی ہے, سرمدی ہے, دائمی ہے. نہ ابتدا ہے نہ انتہا ہے. ایک وقت ایسا بھی گزریا کائنات میں جدو زمین بھی نہیں سی, آسمان بھی نہیں سی, عرش بھی نہیں سی, فرش بھی نہیں سی, لوح قلم نہیں سن, یہ نظام شمسی نہیں سی, کچھ بھی نہیں سی, بس اللہ ہی اللہ سی. ایمان نہ دسو ادو اللہ معاذ اللہ کو بے اختیار سی. وہ جدو کائنات میں کچھ بھی نہیں سی ادو بھی اللہ تعالیٰ یہاں قدرتوں موجود سی. معلوم ہویا یہ کائنات جڑی حادث ہے وہ ذات قدیم ہے. جنہوں نے خود بنایا ہے وہ اللہ تعالیٰ اس دنیا کا محتاج نہیں. جدو کچھ بھی نہیں سی بنیا ادو بھی اللہ ہے سی, قوتاں والا مالک سی, ادو بھی مالک سی. یہ دنیا جدوں نے بنائی, کائنات بنائی, وہ ملکیت وچ کوئی اضافہ نہیں ہویا. وہ بے نیاز سارے جہانوں تو. اللہ دی رحمت نے فرمایا محبوبہ میں تے او ذات ہاں, میں لوح دا محتاج نہیں, قلم دا محتاج نہیں, جنت دا محتاج نہیں. میں تے کن کہہ کے ساری کائنات پیدا کیتی ہے, مینوں انہاں چیزاں دی حاجت ہی کوئی نہیں. محبوبہ اے حادث چیزاں نے, میں قدیم ہاں, میں ازلی ابدی ہاں. اے حادث نے, میں محتاج نہیں. اے کملی والیا میں جو کچھ بنایا ہے اپنا دامن پھیلا, میں تینوں سب کچھ عطا کیتا. تیرا یہ مطلب تو نہیں کہ دے کے پھر اللہ کو کچھ بھی نہ دیا. وہ تو بے نیاز ہے کائنات کو. جدو کچھ نہیں سی ادو بھی اللہ مالک سی. رحمت للعالمین نو فرمایا کرما دی رات ہے, محبوبہ لینا جو لینا ہی. ہوں سنو اس محبوب دی گل جنہوں ہر وقت اپنی امت کا ہی خیال لینا ہے. دیکھو نا گل تو بھی ہوتی ہے محبت کی, گل عطاواں دی. ایک پاسے بخشش ہے, ایک پاسے عطا ہے, ایک پاسے رسول خدا نے. خلوت دی رات ہے, دیدار الہی دے جلوے پہ لٹتے ہیں. اچانک رسول کریم فرمانے نے میں عرض کی تھی مولا میرے تے بڑا کرم کیتا ہی, مینوں معراج دی دولت عطا کیتی یا دیدار عطا کیتا ہی. یا اللہ مینوں اپنی امت دا بڑا خیال ہے تے میں ہن واپس اپنی امت وچ جانا ہے. تے میرے ربا میرے تے کرم کیتا ہی نہ, تے اج کرم دی رات ہے تے مینوں امت دا بڑا خیال ہے, میری ساری امت تے کرم فرما دے. قربان یا رسول اللہ, امت نواز آقا, غریب نواز آقا, بندہ پرور آقا. حضور فرمانے نے میں ساری امت دی سفارش کی تھی, مولا میری امت تے بھی کرم فرما. اور رحمت دی رات سی, رحمت دا ویلا سی. آندے نے نا یارو منہ پیڑی گل نہیں کرنی چاہیے, کدے کدے کوئی کری یہو جی جڑی قبول بھی ہو جاتی. ایک ساری ضرب المثل ہے نا, ایک کڑی ایسی بھی ہے جڑی گل کرو خدا پوری کر دینا ہے. یہ تے تھلے دی دنیا دی گل ہے, تے میرا کملی والا تے اوتھے گیا ہے جتے ہر لمحے قبولیت ہے, ہر لمحے قبولیت ہے, ہر کڑی اللہ تعالیٰ دی عطاواں نے. عرض کی تھی مولا میری امت تے بھی کرم فرما دے. اللہ تعالیٰ دی بخشش تے عطا نے فرمایا محبوبہ میں تینوں معراج کرائی ہے. معراج دا معنی عروج, معراج دا معنی پستی تو بلندی اتنے جانا. ارج یارج کہندے نے زمین تو اڈ کے اتنا چلیا جانا. عروج, عروج دا لفظ دے وچ ہوئی ہے, عروج میں نے بلندی, معراج میں نے بلندی دا سینہ. محبوبہ تینوں میں بلندیاں عطا کیتیاں نے, رفعتاں عطا کیتیاں نے. کملی والے تینوں اپنی امت دا بڑا خیال ہے. لے محبوبہ میں تیری زلف دا صدقہ تینوں معراج کرائی ہے, اپنی چولی پھیلا. کملی والیا میں قیامت تک نہیں تیریاں ساریاں غلاماں نوں معراج کرا چھڑنا. یہ نماز معراج دی راتی اللہ تعالیٰ نے فرمایا سونیا اے لے جا. یہ نہ آخی کہ کلے نوں معراج کرا چھڑی, سونیا تو لاڑا ہے تے لاڑا کھاندا, صدقہ براتی بھی تے کھاندے نے نا. ساری کائنات محبوبہ تو امت دا لانا نوشہ جنت
تیری خیرات ساری امت نو میں تقسیم کراں گا، اے نماز لے جا، الصلاۃ معراج المؤمنین، اے سارے مومناں دی معراج صدیق اکبر تو لے کے قیامت تک تیرے جتنے امتی ہون گے، یا رسول اللہ سارے نو معراج کرا دینا، سارے نو معراج کرا دینا وا، لے محبوبہ نمازاں لے جا۔ رحمت للعالمین فرمانے نے میں خوش ہو کے اللہ دی بارگاہ وچ دستے طلب دراز کیتا، اللہ دی رحمت نے فرمایا لے کملی والے 50 نمازاں دا تینوں میں تحفہ عطا فرمانا۔ بخاری شریف دی حدیث ہے، صحیح بخاری وچ 50 نمازاں اللہ تعالی نے نبی کریم نو عطا کیتیاں، لے سونیا اپنی ساری امت نو جا کے معراج کرا لے۔ با فرق ہے وے تیری معراج اتے آ کے وے، تیری امت دی معراج تھلے ڈگ کے ہوئے گی، تیری امت دی معراج زمین اتے سجدے وچ ہوئے گی۔ لے جا نماز 50 نمازاں، اچھا تے حدیث ہی چاہتے نمازاں اللہ نے دیتیاں، رکعتاں نہیں کہ سونیاں فجر ویلے اینیاں پڑھنیاں نہیں تے پیشی ویلے اینیاں پڑھنیاں نہیں تے اینیاں نہ، صرف نماز عطا کیتی گئی۔ اکے مولا ایک کنج ادا کرنی ہے، اکے محبوبہ تو عرشاں تے ویکھ کے آیا نا، فرشتے جڑی بندگی کرتے پہلے جڑے جڑے رنگ وچ بندگی پہ کرتے ہیں، محبوبہ زمین تے جا کے نماز تو پڑھ نہیں، تیری ادا دا نام ہی اسی اپنی عبادت رکھ دواں گے۔ تو سرکار دو عالم 50 نمازاں لے کے حضور فرماندے نے واپس آیا، سدرا تے جبریل نے مبارک دیتی، 7ویں آسمان تے پہنچیا، حضرت ابراہیم نے مبارک دیتی، 6ٹے آسمان تے جدو واپس آیا نا تے سیدنا موسیٰ میرے رستے وچ کھلوتے ہوئے سن۔ تو بدی جمال و خوبی سر تور گر خرامی، تو بدی جمال و خوبی سر تور گر خرامی، ارنی بگویا دان کس کہ بگفت لن ترانی۔ محبوبہ یہو جے جلوے لے کے جے تو کدی تور تے جاندا تے بنان والا تینوں کہندا محبوبہ مینوں اپنا آپ وکھا کے جا۔ موسیٰ علیہ السلام کھلوتے نہیں، یا رسول اللہ مبارک، یا رسول اللہ حضور خوش نصیب ہو، دیدار الہی دے جلوے لے کے آئے ہو، یا رسول اللہ دیدار الہی دی لذت لٹ کے آیا کملی والیا، تے اے تے فرما کہ اللہ کو لے کے کی آئے ہیں۔ تو بخاری شریف دی حدیث ہے، اللہ تعالیٰ نے کی دیتا ہے، نبی پاک نے فرمایا موسیٰ جی بڑے کرم کیتے نے، خدا نے بڑیاں عطاواں ہوئیاں نے۔ کہ یا رسول اللہ کچھ امت واسطے بھی آندا جے؟ حضور فرماندے نے میں 6ٹے آسمان تے حضرت موسیٰ کے عرض کی، فرمایا میں کہ موسیٰ جی اللہ تعالیٰ نے فرمایا ہے کہ تیری ساری امت نو اسی معراج کراواں گے، تے اللہ تعالیٰ نے 50 نمازاں عطا فرمائیاں۔ بخاری شریف دی حدیث ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام حضور فرماندے نے، موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ تسی رؤوف و رحیم ہو، تسی رقیق القلب ہو، یا رسول اللہ تانوں امت دی تکلیف مشقت وچ پا دیندی ہے۔ حضور 50 نمازاں، اے نماز ایک ایسا تحفہ ہے جڑا اللہ تعالیٰ نے 1,24,000 پیغمبراں نوں انہاں دے درجے دے مطابق معراجاں کرا کے ہر نبی نوں نماز دتی ہے۔ یا رسول اللہ اے تحفہ معراج اللہ تعالیٰ نے سانو تور تے عطا فرمایا سی، اسی بھی جدوں گئے سا رب ارنی آکھیا سی، اللہ دے جلوے دا دیدار کیتا سی تے خدا نے فرمایا سی موسیٰ جی امت واسطے نماز لے جاؤ۔ یا رسول اللہ میں اپنے تجربے دی گل کرنا، حضور امت وچ زندگی گزار چکیا وا، میری امت واسطے نماز بوجھ بن گئی سجے، نماز بوجھ بن گئی سی، مشقت بن گئی سی۔ میری امت دی اکثریت نماز کو پرہیز کردی سی، بچ کے رہندی سی، نماز دے قریب نہیں سناؤندے۔ حضور تے 50 نمازاں نے، یہ بہت بڑی تعداد ہے۔ یا رسول اللہ تیری امت اس تعداد نو پوریا نہیں ادا کر سکن لگی۔ حضور 50 نمازاں بڑیاں زیادہ نے، اے اللہ تعالیٰ دی رحمت کدھر امت تے زحمت نہ بن جائے۔ یا رسول اللہ تسی کریم ہو،
تسی حبیب حضور میں تمہیں مخلصانہ مشورہ دینا، برادرانہ مشورہ دینا، یہ 50 نمازاں بہتیاں نے، اللہ دی بارگاہ وچ واپس جا کے خدا دی بارگاہ وچ عرض کرو مولا تیرا تحفہ قبول ہے لیکن امت دی خاطر تحفے وچ کمی فرما۔ بخاری شریف کی حدیث ہے، حضور فرماتے ہیں حضرت موسیٰ دا مشورہ سنیا تے واپس گئے، تو جی 6واں آسمان، مڑ 7واں، پھر مڑ سدرۃ المنتہا، مڑ اگے لا مکان دی دنیا، پھر گئے، پھر واپس گئے۔ رحمت نے فرمایا محبوبہ واپس آ گیا، محبوبہ پھر آ گیا، عرض کی تھی یا اللہ تیرا کرم ہے مولا، تیری بارگاہ وچ آیا کرم کیتا ہی امت واسطے نماز عطا کیتی آ، لیکن مولا 50 نمازاں زیادہ نے، میری امت تے بوجھ بن جائے گا، کرم کر دے انہاں نمازاں وچ کچھ کمی فرما۔ حدیث وچ آندا اللہ نے فرمایا محبوب میرے کلمات اٹل ہوندے نے، میرے فیصلے اٹل ہوندے نے، لا تبدیل علی کلمات اللہ، لیکن کملی والیا میں مالکا جو چاہواں کر سو کراں، جڑا قانون چاہواں بناواں، سانو تیرے آن دی لاج ہے، تو آئے سوال لے کے آئے، اسی تینوں خالی نہیں توڑنا، جا محبوبہ اساں 10 نمازاں معاف کیتیاں 40 لے جاؤ۔ پھر حضور نے میں 6ویں آسمان تے آیا، پھر جناب موسیٰ ملے، حضور کنی کنسیشن کرا کے آئے ہو؟ فرمایا موسیٰ جی 10 نمازاں اللہ تعالیٰ نے کٹ کر دیتی ہیں۔ حدیث چاہتا حضرت موسیٰ نے عرض کی تھی یا رسول اللہ یہ تو کوئی خاص 40 نمازاں بھی بہت زیادہ جے، سرکار ایک مرتبہ پھر جاؤ۔ حضور نے مڑ اسی 6ویں آسمان تو مڑ 7واں، مڑ سدرۃ المنتہا، پھر لامکان دی دنیا، محبوبہ پھر آ گئے، پھر تشریف لے آئے، عرض کی تھی مولا کرم کیتا ہی کرما وچ 10 کٹ کیتیاں نہیں، یا اللہ میری امت لئی 40 نمازاں بھی زیادہ ہون گیاں، الہی انہاں وچ بھی کمی فرما۔ حدیث وچ آندا ہے نبی کریم بخاری شریف حضور فرمانے نے اللہ نے فرمایا محبوبہ تیرے آن دا صدقہ جا اسی 10 نمازاں ہور معاف کیتیاں 3 لے جاؤ۔ مڑ لا مکان تو سدرا تے 7واں آسمان تے پھر 6واں آسمان، پھر حضرت موسیٰ ملے، حضور ہن کنی کمی ہوئی کہ 3 رہ گئی نے، یا رسول اللہ یہ بھی زیادہ جے، پھر ایک باری جاؤ۔ بخاری شریف ہے حدیث بخاری، سرکار فرماتے ہیں پھر 7واں آسمان تے پھر سدرا، جبریل کھلوتا ہے تماشے ویکھن دیا بھی یہ کی موج بنی، کدی یار جاندا ہے کدی آوندا ہے، کدی جاندا ہے کدی آوندا ہے۔ اللہ نے فرمایا موسیٰ دیکھ ایک باری تو بھی آیا سے تے آکھیا سی رب علی تے بے ہوش ہو کے ڈگ پیا سے، وے حاملہ دا لال آوندا جاندا ہے آوندا جاندا ہے، ویکھی جا رہی ہے۔ اللہ ویخ موسیٰ ہے ہی محبوب میرا ایک ہی ڈگ پہ سو، ایک باری ویکھیا پھر آਉਂدا ہے پھر جاندا ہے پھر آਉਂدا تے دوجی گل ہے دل والے کہندے نے اللہ تعالیٰ علیم سی، اللہ پہلے ہی 5 دے چھڑدا، انہیں 50 کیوں فرض کیتیاں تے دتیاں کیوں جد 45 معاف کرنیاں ساسو پہلے ہی 5 دے چھڑدا۔ دل والے کہندے نے اللہ تعالیٰ نے ایک بہانہ بنایا، رب دی رحمت چاہندی نہیں محبوب میرے تو جدا ہوئے، اللہ بھیجدا ہے تے پھر واپس۔ اور ایک دیکھو ایک نفسیات کی گل ہے، یہ جی نفسیات کی گل ہے، پتر جب بیرون ملک جائے نا پتر تے پیو تے ماں پتر نو رخصت کر دیں تے کدی ویکھیو اس ویلے ماں تے پیو دی حالت مل کے الگ ہوندے نے، پھر کو بہانا پا کے پھر پتر نو ملن ٹر جائے گی ماں، پھر آئے گی پھر کو پٹ پا کے پھر پتر نو جا کے ملے گی۔ اور محبت کا ناتا اولاد تے ماں دے درمیان جڑا رشتہ ہے اور محبت چاہتی ہے کو بڑا اتصال ہوے، یہ جدا ہی نہ ہوے۔ اور جڑی نفسیات ہے نا محبت دی، معراج والی رات یہ سب ویکھی، رب چاہتا ہی نہیں کملی والا جائے، بھیجدا ہے پھر بلا لیندا ہے، بھیجدا ہے پھر بلا لیندا ہے۔ دوجی گل ہے ایتھے معترض نے اعتراض کیتا، انہوں نے کہا دیکھو جی، اور حضرت مجدد پاک رحمت اللہ تعالی علیہ آپ کے حالات زندگی چ لکھا کہ کسی نے مجدد صاحب اگے عرض کی تھی کہ یا حضرت ایک ہی گل ہے کہ موسیٰ علیہ السلام دا علم حضور نالوں زیادہ سی، وہ تو 50 نمازاں لے کے آ گئے،
تے اگے موسیٰ علیہ السلام کہنے یا رسول اللہ بہتیاں نے تے امت تے بوجھ بن جائے گا. تے کیا حضرت موسیٰ دا علم زیادہ سی تے انہوں نے مشورے تے حضور بار بار آندے جاندے نے. چاہیے سی کہ پہلا ہی نبی پاک اوتھے ہی عرض کر دے کہ یا اللہ کرم کیتا ہی 50 زیادہ نہیں گھٹ کر. حضرت موسیٰ دے مشورے تے گئے پھر آئے پھر گئے پھر آئے پھر گئے. مطلب یہ کہ حضرت موسیٰ کا علم زیادہ سی. قربان جاواں دل والے تو مجدد پاک کا جواب سن. مجدد الفسانی فرمانے نے گل یہ نہیں گل ہو رہے. مجدد پاک فرمانے نے حقیقت ہے کہ سیدنا یوسف علیہ السلام جدوں بے پردہ ہو کے مصر دیاں عورتاں دے سامنے آئے تے جمال یوسف جدوں بے پردہ ہویا, جدوں چہرہ یوسف بے نقاب ہویا, جدوں جلویاں دی کائنات مصر دیاں عورتاں دے کولوں دی گزری. قرآن وچ اللہ فرماندا فقطعنا ایدیہن, او جڑیاں پھل پیاں کٹدیاں سن انہاں نوں پتہ ہی نہ رہیا کہ اسی پھل کٹ رہیاں وا کہ انگلیاں کٹ رہیاں وا. اور یوسف دیاں جلویاں وچ انیاں محب سن انہاں نوں خبر تک نہیں ہوئی. انگلیاں کٹ کتیاں ہاتھ کٹ کتے خون پہ وگدے نے, درد دا بھی احساس نہیں, اذیت دا بھی پتہ نہیں پیا لگدا. یوسف علیہ السلام دیاں جلویاں وچ انی تاثیر سی کہ انہیں ماں سوا تو بے نیاز کر دیتا. مجدد پاک فرماندے نے فرق ہے کہ موسیٰ علیہ السلام انہوں نے دیدار الہی نہیں کیتا, ہوش وچ کھلوتے ہوئے نے. میرا کملی والا دیدار الہی دی لذت لٹ کے آ رہی ہے. اور مصر دیاں عورتاں یوسف نو ویکھ کے بے خبر ہو گئیاں, انہاں نوں ماں سوا دی خبر نہ رہی. تے میرا کملی والا تے یوسف دے پروردگار دی جلوے وچ ڈوبیا ہوا سی, او دیدار الہی وچ مستغرق سی. میرا کملی والا دیدار الہی وچ مستغرق ہے. مجدد پاک فرماندے نے 50 نمازاں تے درکنار کدی اللہ 50 لاکھ بھی دے چھڑدا, کملی والے دا دھیان نمازاں ول نہیں سی, او جلویاں وچ محو ہویا ہوا سی. موسیٰ علیہ السلام باخبر کھلوتے سن کہ اے دیدار نہیں کر, اے دیدار کر کے آ رہے ہیں. وہ دستے نے تے حضور چاہتے ہیں. سرکار فرماندے نے بار بار میں جدوں آیا گیا نا تے پھر اللہ تعالیٰ نے فرمایا محبوب جدوں معاف تے 5 رہ گئیاں باقی, اللہ نے فرمایا محبوب گل لے قانون میرا اٹل لے. فرض 50 کیتیاں نے تیری امت تے دتیاں 50 نے, تیرے حکم تے تیرے کہن تے اساں 45 معاف کر چھڑیاں. محبوبہ ہن اسی تیری امت واسطے ایک نواں قانون بنا رہے ہیں ترمیم کر کے. من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا. محبوبہ پہلے امتی ایک نیکی کردے نے ثواب ایک دا دینا, ایک نماز پڑھتے نے ثواب ایک دا دینا. تیری امت واسطے میں ترمیم کر کے میں اپنے آئین وچ ترمیم کر کے نواں قانون بنا رہا. تیرا امتی ایک نماز پڑھے گا ثواب 10 دا عطا کراں گا, ایک نیکی کرے گا ثواب 10 دا عطا کراں گا. فرض 50 ہی کیتیاں نے, جا جا کے اپنی امت نو کہہ دے محبوبہ او تسی 5 پڑھی جاؤ ثواب 50 دا لئی جاؤ. یہ جی رحمت للعالمین میرے آقا دی. اچھا دوجی گل ہے دوستو, میں ہور ایک گل عرض کراں. کچھ لوگ یہ نظریہ رکھتے ہیں کہ اللہ والے جب مر جان تے مرن دے بعد نبی ولی کوئی بھی کسی نفع نقصان تے قادر نہیں. جڑا مر گیا ختم ہو گیا, کسی نفع نقصان تے جے قادر نہیں تو سوال پیدا ہوتا کہ موسیٰ علیہ السلام نے وصال فرمایا تو صدیاں بیت گئی جڑا معراج والی راتی حضور کو مشورے دے گئے. جے نبی ولی کسی نفع نقصان تے قادر نہیں, بخاری پڑھ کے ویکھ لے 45 جڑیاں معاف ہوئیاں او دا صدقہ معاف ہوئیاں جنوں اٹھدیاں بہندیاں مردہ کہندا رہنا مردہ مر گئے نے. او جنہاں نوں مر گیا کہنا مردہ نے, او مردے ہو کے بھی لیٹے قبراں وچ نے پر فیضان پوری امتاں نوں دیندے پئے نے. موسیٰ علیہ السلام دا فیض, حضرت موسیٰ دا مشورہ. بخاری دی حدیث سنو, نبی کریم فرماندے نے جدوں 5 رہ گئیاں نا تے موسیٰ نے پوچھیا جناب حضور کنیاں رہ گئیاں نے؟ تے میں فرمایا موسیٰ جی 5 ہور چھٹ گئیاں جے پیچھے رہ گئیاں جے 5 تے 45 معاف ہو گئیاں نے. حضور فرماندے نے موسیٰ علیہ السلام ہس پے تے کہن لگے یا رسول اللہ معلوم ہوندا ہے تیرا خدا بڑا ہی تیرے تے مہربان ہے یا رسول اللہ. 45 چھڑوا کے آ گئے ہو, کملی والیا کرم پیا ہوندا ہے تے ایک پھیرا یا رسول اللہ ہور دا.
بخاری دی حدیث، بخاری شریف حضور فرماتے نے مینوں موسیٰ علیہ السلام نے مشورہ دیتا کہ 5 رہ گئی نے حضور ملعون دا خدا انتہائی کرم وچ تے سونیا ایک واری پھر جا، حدیث وچ آوندا ہے میں عرض کیتی موسیٰ گل وچ آواں تے ضرور، ہن مینوں جاندی ہے شرم آندی، خدا کی آکھے گا ایڈی گئی گواچی امت ہے جڑی 5 بھی نہیں پڑھ سکتی، ہن میں نہیں جا خیر تے ہن اے نیکاں دی گل ہے، تسی سوچدے ہو کہ معراج شریف جی سرکار ایک پھیرا لا ہی آؤندے تے مولویاں کرو تے جان چھٹ جاندی نا تہاڈی انہاں بانگا کرو، لیکن میں قربان جاواں ایک کرم رحمت للعالمین دا معراج ساری امت نو 5 پر ثواب 50 دا فرمایا کملی والیا معراج وچ بندہ مولا دی ملاقات ہوئی سی، اے نماز بھی بندہ مولا دی ملاقات ہوئے گی، ایک پاسے مولا ہوئے گا ایک پاسے بندہ ہوئے گا، تیرا امتی میرے نال براہ راست گلاں کرے گا، میں سنا گا، تیرا امتی گلاں کرے گا، رسول کریم فرمانے نے صلی کانک تراہو، نماز انج پڑھیا کر جویں تو رب نو پیا ویکھنا ہے، جس طرح تو رب نو پیا ویکھنا ہے انج پڑھ نماز، فرمایا پر یہ تیری صلاحیت نہیں، فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ، تو تے اللہ نو ویکھ نہیں سکدا، کم از کم اے وہی تصور رکھیا کر کہ میرا رب تے مینوں پیا ویکھدا نا، میں تے نہیں ویکھ سکدا، وہ پیا ویکھدا جدی دربار وچ کھلوتا، لیکن اسی اپنی نماز نال جدوں وہنے نا، اول تے اج کل ایک زمانہ سی جدوں سر تے پگ رکھنا ٹوپی رکھنا آداب وچ سی، ہن ننگے سر رہنا آداب وچ داخل ہو گیا، قدریں بدل گئی نے، ہن آداب ایٹیکیٹس جنوں کہندے ہیں، ہن ایٹیکیٹس یہ نے کہ ننگے سر رہو، جن سر تے ٹوپی پائی یا پگ بننی ہے وہ فرسودہ خیالات دا حامل ہے، پرانے زمانے میں جدیدیت کا تقاضا ہے کہ سر ننگا ہوئے، الا ماشاءاللہ اکثر مسلمان سروں ننگے مسجد آؤندے نے تے مسجد والے بھی پتا ہے انہاں ٹوپیاں رکھیاں ہوندیاں نے ننگے سر آنا ہے تو ٹوپی دی ہونی نہیں، اتوں ٹوپی لے کے نماز پڑھ لیں، تے جے مسجد وچ ٹوپی نہ میسر آئے تے کئی بار یہ بھی منظر ویکھیا کہ قمیض دے بٹن کھولے نے تے نمازی نے پچھوں قمیض سر دے اوتے کیتی، کی جی نماز ہو رہی سر کٹی ہے، ڈرامہ بن کے کھلو، حضور فرماندے نے تو خدا نو نہیں دیکھ سکدا، کم از کم اے سوچ تیرا خدا تے تینوں پیا ویکھدا نا، جدی عدالت حضرت امام اعظم فرماندے نے، امام اعظم سیدنا امام اعظم دی فقہ وچ سر کج کے نماز پڑھنا ضروری ہے، فقہ حنفی وچ، فقہ حنفی وچ ننگے سر نماز نہیں پڑھنی چاہیے، ہو جاندی ننگے سر امر مجبوری اگر پڑھو تو جائز ہے، لیکن امام اعظم فرمانے تو سوچ تو دنیا دے حاکم دے سامنے جانا ہوئے تے ننگے سر نہیں جاندا، اپنی ٹوپی نہ ہوئے تے یاراں کولوں منگ کے لے جانا، میں ڈی سی صاحب نو ملنا ہے، میں حاکم نو ملنا ہے، سر تے ٹوپی پا کے جانا ہے، تیرا مقصد یہ ہوندا ہے میں ڈی سی کول چلیا، حاکم کول چلیا، جج کول چلیا، تے مینوں جس نے ٹوپی ویکھ کے یہ سوچے گا کہ شریف شہری ہے پاکستان دا، تم اپنے آپ کو شریف شہری ظاہر کرنے لئی منگ کے ٹوپی لے جانا ہے، دنیا دے حاکم کول جانا ہوئے تے چنگا لباس پہننا ہے تے سر کج کے جانا ہے، امام اعظم فرماندے نے اے دنیا دے حاکم کو سر کج کے جانا ہے تے نماز تے او دے دربار وچ پڑھنی ہے جڑا احکم الحاکمین ہے، احکم الحاکمین دی عدالت وچ جانا ہی، بندہ بن کے جائی، شریف بن کے جائی، لباس چنگا ہوئے، تیری وضاقت ٹھیک ہونی چاہیے، ویکھ کے انج نہ لگے جویں ڈرامہ کھلوتا ہوا ہے، انسان بن کے بندہ بن کے شریف بن کے سر کج کے اللہ دی بارگاہ وچ آنا ہی، کیونکہ معراج پیا کرنا ہے، معراج پیا کرنا ہے تے معراج کہندے ہی انہوں نے جدے وچ بندے تے مولا دی ملاقات ہوندی ہے، الحمدللہ پہلی قسط معراج دی کل رات ہے ماشاءاللہ، تے الحمدللہ اساں اپنی اس مسجد وچ برکت والی رات ہے، ایویں ایک بہانہ ہی ہے نا، کچھ اس بہانے تسی جاگ لو گے، کچھ حضور دی گلاں سن لو گے، کچھ سرکار دی نعتاں قرآن دی تلاوت، او دے بعد چند نفر تسی پڑھے ہو، کل دی راتی انشاءاللہ العزیز اساں تے محفل ذکر کرنی ہے، میں بھی حاضر ہوواں گا تے گزارش ہے کہ کل جوک در جوک آؤ۔